لوگوں میں پوچھنا چاہنا ایتھوں لوگ نعرہ لگاندے نے پنج تن پاک دا پنج تن پاک اور میں پوچھنا چاہنا جنوں نبی پاک آکھے انہوں کو پاکے میں جدی پاکیزگی دا اعلان رب کر جدی پاکیزگی دا اعلان محمد کرے انہوں پاکانا وہ جنہ دی پاکیزگی دا اعلان آسمان تو رب کرے اور بدبخت انہوں بزاروں دے اندر کاریاں دے دے ہو میری معاشر جانیاں دیتیاں جانیاں نے سرحام بزارہ دے اندر اور میں پوچھنا چاہنا تیرا قانون حرکت دے اندر کیوں نہیں ہوندہ آج جناب کسے محلے دے اندر کسے کونسلر یا ناظم دیمان گال کٹی جائے تیرا قانون حرکت دے اندر آئے اور کسے احمد امپی دیمان گال کٹی جائے تیرا قانون حرکت دے اندر آئے اور کسے وزیر مشیر دیمان مندہ یا گال کٹی جائے تیرا قانون حرکت دے اندر آئے اور کسے وزیر اعظم وزیر اعلیٰ دیمان گال کٹی جائے تیرا قانون حرکت دے اندر آئے اور کسے ڈی سی یا سچو دیمان گال کٹی جائے تیرا قانون حرکت دے اندر آئے اور میں پوچھنا چاہنا جب مومنہ دیمان مندہ بولے آ جائے میرے پیغمبر دی پاک دامن دی بیاشا مسریان بزارہ دے اندر گالیاں دیا جاندیاں نے وہ تو تیرا قانون حرکت دے اندر کیوں نہیں ہوندہ وہ تو کمرانوں کل قیامت کا دن ہوئے گا میری معاشہ دا حق ہوئے گا تو آدھا میرے بھاڑ ہوئے گا تو آدھے اقتدار دے اندر میری ماں نو گانا کٹیاں جاندیاں نے تو آدھے اقتدار دے اندر جڑے میری ماں نو گانا کٹ دینے انہاں نو سیکورٹی فراہم کیتی جاندی ہے اللہ اکبر کبیرہ پنج تن پاک دا نعرہ لگانا ہے ہاں میں منکر نہیں ہے پنج تن پاک دا نعرہ لگا پنج تن پاک دا میں پنج تن پاک نو مننا وا لیکن مننا چاہنا میں دسنا چاہنا اور کہنا دیو لوگو جنہ دی پاکیزگی دا اعلان آسمان کو رب کرے پھر میں دسنا چاہنا جنہ دے بارے قرآن کے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت لوگو میرے محبوب دیاں بیویاں پاک میں میرے محبوب دیاں بیویاں پاک میں پھر تینوں مننا پے گا